ماشاءاللہ میں پہلے عرض کی ہے ایک کلام نہ میں کیا سی اگر تواڈی جویں اسی کھڑے ہیں سارے ایک کلام ایسا ہے ہر سال محفل سجدی ہے اور محفل دے حوالے نال اگر تسی پسند فرماؤ یہ مزاج ایک گزارش ہے ایک ریکویسٹ ہے ورنہ میرا جوش والا انداز ہے لیکن اے تسی اگر محبت نہ سنو گے تہاڈا ذوق دسے گا تہاڈے لو میں پڑھن لگا ارشاد صاحب والوں میں پڑھن لگا کہ ہر سال کنویں محفل ہے 26ویں محفل ہے تے کیوں سجاندے ہیں توجہ اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجا محفلاں سجا کدی تے سرکار آن گے اس آستے اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجا دونوں ہاتھ چکے محفلاں سجا کدی تے سرکار آن گے اس آستے محفلاں سجا محفلاں سجا کدی تے سرکار آستے میں ہے اس آستے میں محفلاں سجا محفلاں کدی تے سرکار آن گے اودے راواں وچ ہے اودے راواں وچ پلکاں وچھاواں میں پلکاں وچھاواں سرکار آن گے روز راواں وچ پلکاں بچھاواں میں پلکاں بچھاواں کدی تے سرکار آن گے اس آستے محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے روز راواں وچ ہے روز راواں وچ پلکاں بچھاواں کدی تے سرکار اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار یاداں ہر ویلے نال نال رکھنا دیوے صدراں دے بال بال رکھنا یاداں ہر ویلے نال نال رکھنا دیوے صدراں دے بال بال رکھنا میں تے ہر ویلے ہے میں تے ہر ویلے تک نہ واراں میں تک نہ واراں کدی تے سرکار آن گے میں تے ہر ویلے تک نہ واراں میں تک نہ واراں کدی تے سرکار آن گے اس آستے میں ہے اس آستے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار کدی غازی
غازی کدی شاہ سکلین دا پاک زہرا تے حسن حسین دا کدی غازی کدی شاہ سکلین دا پاک زہرا تے حسن حسین دا پاک زہرا تے حسن حسین دا ایڈے سونے سونے ہے ایڈے سونے سونے واسطے میں پاواں ہاں واسطے میں پاواں کدی تے سرکار آن گے ایڈے سونے سونے ہے ایڈے سونے سونے واسطے میں پاواں ہاں واسطے میں پاواں کدی تے سرکار آن گے خدا دی قسم آقا نو کوئی پکارے حضور دی فوراً سن دینے ٹھنڈ اکھیاں نو پاؤنی دل ٹھارنا تائیوں ہر ویلے واجہ پہ مارنا ٹھنڈ اکھیاں نو پاؤنی دل ٹھارنا تائیوں ہر ویلے واجہ پہ مارنا میری دل دیا ہے میرے دل دیا سن کے سزاواں ہاں سن کے سزاواں دونوں ہاتھوں کے کتے کہہ دو کدی تے سرکار آن گے میرے دل دیا سن کے سزاواں ہاں سن کے سزاواں کدی تے سرکار آن گے میرے دل دیا سن کے سزاواں ہاں سن کے سزاواں کدی تے سرکار آن گے روے آسانی تختی تختی نو پوچھدا اے تے ہر ویلے سوچاں پیا سوچدا جے پہلے شیرہ تے توجہ نہیں کیتی اس شیر تے توجہ کر لو روے آسا والی تختی نو پوچھدا اے تے ہر ویلے سوچاں روے سوچدا دل کملے نو ہے او دل کملے نو اے ہو سمجھاواں میں اے ہو سمجھاواں او گھبرانا دونوں ہاتھ چوک کے کہہ دے کدی تے سرکار آن گے دل کملے نو اے ہو سمجھاواں میں اے ہو سمجھاواں کدی تے سرکار آن گے دل کملے نو ہے دل کملے نو اے ہو سمجھاواں میں اے ہو سمجھاواں کدی تے سرکار آن گے ہن ہر بندہ صرف چپ کر جائے صرف چپ کر جائے کدی کنڈی جے ہوا دے نال ہلدی کلی دل والی اسے ویلے کھلدی کدی کنڈی جے ہوا دے نال ہلدی سرکار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو ایک بار تشریف لے کے گئے ایک باری کتے فرما دیتا سی کہ میں تیرے کار آواں اور اودوں دیو یہ ساری گل ہو گئی حضرت ابوبکر صدیق کو ڈیکاں لا کے اتھے ہی کھڑے سرکار میں تو اودوں دے ہی کھڑا ہوں کنڈی ال تے آنے کدی کنڈی جے ہوا دے نال ہلدی کلی دل والی اس ویلے کھلدی
رین ہر ویلے ہے رین ہر ویلے بوئے تے نگاہ ہاں بوئے تے نگاہ کدی تے سرکار رین ہر ویلے بوئے تے نگاہ بوئے تے نگاہ کدی تے سرکار رین ہر ویلے بوئے تے نگاہ بوئے تے نگاہ کدی تے سرکار اسے آستے میں ہے اسے آستے میں محفلہ سجاوا میں محفلہ سجاوا کدی تے یا رسول ریاض شہزاد صاحب چنگ دے شاعر میں گالے نہ لکھی انہاں دی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ توجہ رکھنی شہزاد تیرے لکھاں نو جگا گئے آ ویکھ لے مدینے والے آ گئے آ ویکھ لے مدینے والے آ گئے ہاتھ کھڑا کر کے کہہ دو آ ویکھ لے مدینے والے آ گئے آ ویکھ لے مدینے والے آ گئے آ ویکھ لے مدینے والے آ گئے شہزاد تیرے ارشاد تیرے لکھانو جگا گئے آ ویکھ لے مدینے والے آ گئے تو تے سے لئی پردہ سہاوا پردہ سہاوا کدی تے سرکار آن گئے تو تے ایسے لئی ہے تو تے سے لئی پردہ سہاوا کدی تے سرکار آن گئے ایک باری ہن دونوں ہاتھ چھوک کے ہر بندہ کہہ دے اسے آستے میں محفلہ سجاوا میں محفلہ سجاوا کدی تے سرکار آن گئے اسے آستے میں ہے اسے آستے میں محفلہ سجاوا میں محفلہ سجاوا کدی تے سرکار آن گئے اے مزاج کدی پڑھیا نہیں لیکن سچی مچی میرا مزاج یہی ہے دیکھو نا وانڈے مالک دی جنہوں جو عطا کر دے لیکن اسی اندروں بہت بھیجے ہونے ہیں پھر کتے کتے یہ منظر لب دے جتھے سچے اور سچے محفلہ سجانا لے ہون اتھے پھر ساڑی چارجنگ ہو جاتی ہے جدی ہو گئی ہے وہ کہتے سبحان اللہ